اڈ وقت نماز اڈ یار آگے اڈ پاک امام اذان دیتے کنڈ کھول اڈوں دلدار آگے ایک بیتوں فرض عظیم ڈوہائیں میری سوچ تو پانی تار آگے ناشاد نماز قضا پڑھسوں اٹھی ادب کروں سرکار آگے میرا محبوب چہرے تو پردہ ہٹا تیرے دیدار دا مینوں بہت شوق ہے ایک واری تا میں نسائیں کھلتے اللہ ایک واری تا میں نسائیں کھلتے اللہ تیرے مسکار دا مینوں بہت شوق ہے جدوں حجرے تو مسجدی دعا دے ہوے تیرا اصحاب صفات پاندے ہوے تیرا اصحاب صفات پاندے ہوے تھیواں قربان ایک وار ٹرتان کھا تیری رفتار دا مینوں بہت شوق ہے اپنے تے اپنے غیران دا غمخوار ہے سب رسولان تے نبیان دا سردار ہے سب رسولان تے نبیان دا سردار ہے میں کمینے تے بھی سونا نظر کرم تیرے کردار دا مینوں بہت شوق ہے تیرے روزے میناراں دی کیا بات ہے جیویں چن نال تاراں دی بارات ہے جیویں چن نال تاراں دی بارات ہے وت کدوں ویکھ سامیں اے نوری فضا روز مینار دا مینوں بہت شوق ہے بھاویں اصلوں نکما تے بدکار ہاں رب گواہ ہے دلوں تے حبدار ہاں رب گواہ ہے دلوں تیرا حبدار ہاں نور سلطان دے جا شفاعت کری شاہ ابرار دا مینوں بہت شوق ہے میرا محبوب چہرے تو پردہ